لیکن میں انتہائی ادب دے نال، اور نعمان بھائی دی طرفوں ایہہ حکم ہے، جس ٹائم پیر صاحب تشریف لیاؤن، اوہ دوبارہ فیر ذکر علی تسی ساڈی سماعتاں نوں گرمان واسطے کرنا ہے۔ لیکن مشکوٰۃ شریف صفحہ نمبر 540 تے حدیث پاک موجود ہے۔ علماء کرام مینوں یقیناً کثیر تعداد دے نال نظر آ رہے نیں اس خوبصورت بزم دے اندر۔ ٹی ایل پی، تحریک لبیک پاکستان، ضلع حافظ آباد دے خوبصورت چہرے، مسکراندے چہرے یقیناً میری اکھاں دے سامنے نیں۔ اللہ انہاں ساریاں نوں سلامت رکھے۔ جیہڑے جیہڑے حضور دے دین دی گل کردے نیں، جیہڑے جیہڑے حضور دے دین واسطے سفر کردے نیں، جیہڑے جیہڑے بندے حضور دے دین لئی قربانیاں دیندے نیں، اللہ سب نوں سلامت رکھے۔ مشکوٰۃ شریف صفحہ نمبر 540 تے حدیث پاک انتہائی مختصر اختصار دے نال کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اور مولائے کائنات، انج کہہ لوو کہ اک پاسے امام الانبیاء نیں تے اک پاسے امام الاولیاء نیں۔ سبحان اللہ جی۔ سبحان اللہ واسطے میں کوئی واٹس ایپ گروپ بنا کے میسج نہیں سٹنا، بلکہ اتھوں ہنے سبحان اللہ چاہیدی، ایڈوانس چاہیدی۔ بولو سبحان اللہ۔ بس اپنے مزاج اور اپنی ٹیون سبحان اللہ دی رکھو۔ اللہ تہانوں ساریاں نوں سلامت رکھے۔ مشکوٰۃ شریف صفحہ نمبر 540 تے حدیث پاک۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اور مولائے کائنات مکے شہر توں باہر مکے دی وادی تشریف لے کے گئے تے مولائے کائنات دے چہرے تے تجسس ہے، حیرانگی نمودار ہوئی۔ سرکار فرمان لگے، علی، کی گل ہے؟ عرض کردے نیں، یا رسول اللہ، کوئی انسان نظر نہیں آ رہیا، کوئی شخص نظر نہیں آ رہیا۔ سرکار فرمایا، علی، فیر کی گل ہے؟ عرض کردے نیں، یا رسول اللہ، کناں چ بڑی سوہنی تے مٹھی آواز پے رہی ہے۔ مولا علی پاک نے جس وقت ایہہ گل سرکار دی بارگاہ چ عرض کیتی، سرکار فرمایا، علی، اس گل توں پریشان ہو؟ عرض کیتی، یا رسول اللہ، ہاں جی۔ سرکار فرمان لگے، اے علی، پریشان ہون دی ضرورت نہیں۔ اوہ دور پہاڑ دی چوٹی دے اُتے جیہڑا چھوٹا جیہا پتھر ہے، میری ذات تے درود و سلام دے نذرانے پیش کر رہیا ہے۔ میری ذات تے درود و سلام دے نذرانے پیش کر رہیا ہے کہ جہاں نظر محمد کا نشانہ ٹھہر جاتا ہے، جہاں نظر محمد کا نشانہ ٹھہر جاتا ہے، وہاں چلتا ہوا سارا زمانہ ٹھہر جاتا ہے۔ اور گواہ ہے مسجد نبوی کی دیواریں کہ سجدہ میں جو شانوں پر نواسہ ہو تو نانا ٹھہر جاتا ہے۔ سرکار فرمایا، علی، پریشان ہون دی ضرورت نہیں۔ اوہ دور پہاڑ دی چوٹی دے اُتے جیہڑا چھوٹا جیہا پتھر ہے، میری ذات تے درود و سلام دے نذرانے پیش کر رہیا ہے، میری ذات تے درود و سلام دے نذرانے پیش کر رہیا ہے۔ شاعر نے اوہنوں اپنے نقش دے اندر لکھیا، شاعر لکھدا ہے کہ بصیرت جن کو حاصل ہو وہ جملے تول سکتے ہیں، بصیرت جن کو حاصل ہو وہ جملے تول سکتے ہیں۔ اے میرے ٹی ایل پی دے جتنے بھی ممبران جہاں تشریف فرما نیں، اے انہاں دی سماعتاں دے حوالے کر رہیا کہ بصیرت جن کو حاصل ہو وہ جملے تول سکتے ہیں، بصیرت جن کو حاصل ہو وہ جملے تول سکتے ہیں، نبی کے ذکر میں اپنی زبان کو کھول سکتے ہیں۔ نہیں لازم، نہیں لازم، میرا شعر مکمل ہو کے سن کے ذرا، کہ نہیں لازم کہ نبی کے ذکر میں انسان ہی بولے، اگر مظہر اشارہ ہو تو پتھر بول پڑتے ہیں۔ عقیدہ مند بندہ ہاتھ اٹھا کے بولے گا، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اس نعرے نوں کوئی بندہ سیاسی نعرہ نہ سمجھے۔ ایہہ نعرہ کوئی سیاسی نعرہ نہیں، ایہہ نعرہ کوئی مذہبی نعرہ نہیں، ایہہ نعرہ بلکہ ساڈی ایمان دی پہچان تے سنیاں دی جان نعرہ ہے۔ ہاتھ اٹھا کے، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ لب پر نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے۔ لب پر نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے۔ لب پر نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے۔ گوندل برادران ہر سال محفل سجا کے دسدے نیں کہ لب پر نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے۔ لب پر نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے۔ میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے۔ لبیک، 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 لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ اور بتلا دو تم، بتلا دو تم گستاخ نبی کو غیر سنی زندہ ہے، بتلا دو تم گستاخ نبی کو غیرت مسلم زندہ ہے، بتلا دو تم گستاخ نبی کو غیرت سنی زندہ، بتلا دو تم گستاخ نبی کو۔ میں وہ سنی ہوں جمیلِ قادری مردِ اخراج، میں وہ سنی ہوں۔ دوست بھائی دروازے چ کھڑے ہو یار، بڑے ادب دے نال گزارش کرنا، اگے کافی جگہ ہے، یا تسی تھوڑے جیہے وچوں نوجوان بھائی اٹھ کے اگے آ جاؤ۔ قبلہ پیر صاحب چند لمحات توں بعد تشریف جا رہے نیں۔ یقیناً جگہ دی قلت ہے تے اک دوسرے نوں دل چ جگہ اساں بنا دینی ہے۔ ایہہ جیویں کیویں وی کر کے محبت فرماؤ تھوڑی جیہی یار۔ بلا تاخیر تہاڈی خوبصورت سماعتاں دے حوالے خوبصورت ثنا خوان۔ اللہ پاک دی بارگاہ چ دعا کرنا کہ میرا سوہنا مالک، جیہڑا جیہڑا بندہ دروازے چ کھڑا ہے، اگر ایہہ ایتھے جلدی جلدی آئے تاں اوہ سوہنے محبوب دے در دی جلدی جلدی حاضری نصیب فرما دے۔ تے جیہڑے نوجوان بھائی ایتھے چاہندے نیں عوام دے وچوں کہ اسی ایتھے آ جاویے تے کوئی ہور آ کے بہہ جائے گا، سوہنے مالک دی بارگاہ چ دعا کرنا کہ اللہ وحدہ لا شریک اوہنوں اعلیٰ حضرت دے روضے دی زیارت وی نصیب فرمائے تے سرکار دے در دی حاضری وی نصیب فرمائے۔ ذرا محبت فرماؤ یار، ذرا اک دوسرے نال کمپرومائز کرو محبت دے نال۔ اگے اگے ہو جاؤ۔ جی ٹھیک ہے، ٹھیک ہے۔